بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہوندے. دوستو اے گان نویں آئی ہے تے انشاءاللہ شامی وی ویڈیو مکمل تفصیل نال بنا کے سینڈ کراں گے. ہن چھوٹا جہا کلپ ہے, میں کہ چلو دوستاں نال شیئر کر لیے. دوستو دی قیمت 2 لاکھ روپیہ وے تے گان سننا لئی ہے. گبر نے قد چنگا, ویل چنگی, کراس گائیں, تھن چنگا, نتھ وغیرہ وی ادی انشاءاللہ اج کٹ دیاں دے تے شامی پھر تم ویڈیو مزید تفصیل نال اپلوڈ کر کے دیاں دے انشاءاللہ. اوکے جی, اللہ حافظ, اپنا خیال رکھو, دعائیں یاد رکھو جی.